نحمده ونصلي ونسلم ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون آمنت بالله صدق الله العظيم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا رحمة للعالمين. حضرات گرامی، شعبان المعظم دی آج 28 تاریخ ہے اور ماہ سیام ماہ رمضان دی آمد ہے۔ ماہ رمضان جو اللہ دا مہینہ ہے، سرکار نے فرمایا سی شعبان و شہری و رمضان و شہر اللہ، شعبان میرا مہینہ ہے اور رمضان اللہ دا مہینہ ہے۔ شعبان المعظم دی اج 28 تاریخ ہے اور ادوں بھی شعبان شریف دی 28 یا 29 ہی سی جدوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے استقبال رمضان واسطے خطبہ ارشاد فرمایا۔ آپ نے فرمایا، لوگو ان قریب تواڈے تے ایک ایسا مہینہ سایہ کرن والا ہے جس دے دن دے روزے تواڈے تے فرض نے اور راتاں دا قیام اور نماز پڑھنا رات نو تواڈے لئی باعث ثواب ہے۔ یہ مہینہ ہے جس دے اندر نفلاں دا ثواب فرضاں دے برابر ہے تے فرضاں دا ثواب 70 فرضاں دے برابر ہے۔ اس مہینے وچ ہر نیکی دا اجر اور ثواب 70 گنا بڑھا دیتا جاندہ ہے۔ حضور نے فرمایا، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ سرکار نے فرمایا، جو کوئی روزے دار دا روزہ کھلوائے وہ جہنم تو آزاد ہے۔
اور روزہ افطار کران والے نو روزہ رکھن والے دے برابر ثواب ملے گا، بھاویں او پانی دے ایک گھٹ نال روزہ افطار کروا دے۔ اندازہ کرو جے روزہ کھلوان والے دا او جہنم تو پہ آزاد ہوندا ہے، دوزخ تو آزاد ہوندا پیا ہے، جڑا روزہ رکھ رہا ہے اس نو اللہ تعالیٰ کیا کچھ نہیں عطا فرمائے گا۔ سرکار نے فرمایا رمضان المبارک دے حوالے نال آپ نے فرمایا اولہ رحمت، رمضان شریف دا اول یہ رحمت ہے، یعنی پہلے 10 روزے پہلا عشرہ یہ رمضان شریف دا اول ہے جو رحمت ہے، وَأَوْسَطُهُ مَغْفِرَةٌ، اور درمیان والے جو 10 دن نے، درمیان والا عشرہ یہ مغفرت اور بخشش دا ہے، وَآخِرُهُ عِتْقٌ مِّنَ النَّارِ، اور آخری حصہ آخری 10 دن یہ دوزخ تو آزادی دینے۔ حضور نے فرمایا جو کوئی روزے دار نو افطار کروائے گا، بے شک پانی نال افطار کروائے، فرمایا میرے حوض کوثر تو اس نو پانی پلایا جائے گا، اور پھر حوض کوثر تو ایسا سیراب ہوئے گا کہ اس نو آئندہ کدے پیاس نہیں لگے گی۔ اپنے نوکر، اپنے ملازم اور اپنے ماتحت نو اس لیے رعایت دینا کہ یہ روزے نال ہے، روزے دار ملازم دی رعایت کرنا اور اس دے روزے دا خیال کردے ہویا اس نو ہلکا کم دینا، تو فرمایا ایسا مالک بھی دوزخ دی اگ تو آزاد ہے جو اپنے نوکر اور ماتحت دے نال رعایت برتدا ہے۔ حضور نے فرمایا اس مہینے دے اندر، رمضان شریف دے مہینے وچ اللہ تعالیٰ کولو جنت منگو اور اس دی جہنم کولو پناہ منگو۔ آپ نے یہ بھی فرمایا کہ رمضان شریف دے مہینے نو باقی مہینیاں دے اتے اس طرح فضیلت حاصل ہے جی میں اللہ تبارک و تعالیٰ نو اپنی مخلوق دے اتے فضیلت حاصل۔ حضور نے فرمایا اے او مقدس اور پاک مہینہ ہے جو شب قدر دا حامل ہے، ساریاں راتاں نالوں افضل رات شب قدر اور لیلۃ القدر اس سے مہینے رمضان شریف دے اندر ہے۔ تو رمضان ماہ رمضان المبارک اے شب قدر رکھن والا مہینہ ہے، اپنے اندر شب قدر رکھدا ہے، شب قدر دا حامل مہینہ ہے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت فرماندے نے کہ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا داخل شہر رمضان، جس ویلے رمضان دا مہینہ داخل ہوندا ہے، رمضان دا مہینہ جس ویلے تشریف لیاندا ہے، فتحت ابواب الجنہ، جنت دے دروازے کھول دیتے جاندے نے، وغلقت ابواب جہنم، اور جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے، وسلسلۃ الشیاطین، تے شیطاناں نو زنجیراں مار دتیاں جاندیاں نے، انہوں قید کر دیتا جاندہ ہے، زنجیراں دے اندر جکڑ دیتا جاندہ ہے۔ اے صحیح بخاری شریف دی روایت ہے اور راوی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ معلوم ہویا رمضان شریف دا مہینہ نیکیاں لئی سازگار مہینہ ہے، نیکیاں دی یہ فصل بہار ہے کہ نیکی کمان واسطے جو شیطان رکاوٹ بندا ہے اس شیطان نو پابند سلاسل کر دیتا جاندہ ہے، اس نو زنجیراں دے اندر جکڑ کے قید کر دیتا جاندہ ہے، تاکہ
امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو بہکا نہ سکے، بھٹکا نہ سکے، اور رب تعالیٰ دا اے پاک مہینہ رمضان، اس دے اندر پھر جنتاں دے دروازے کھل جاندے نے اور دوزخاں دے دروازے بند کر دیتے جاندے نے۔ اس لئی رمضان شریف دے اندر فوت ہون والا آدمی، رمضان شریف دے اندر فوت ہون والے بندے واسطے ایک کبھی امید ہے کہ اللہ تعالیٰ اس نو جنت وچ داخل کرے گا، کیونکہ رمضان شریف دے مہینے وچ دوزخ دے دروازے ہی بند نے۔ مر کے انہیں کتھے جانا ہے؟ جنتاں دے صرف دروازے کھلے نے اور جہنماں دے دروازے بند نے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ خادم مصطفیٰ، 10 سال تک حضور دی خدمت کرنے والے صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ وہ روایت کردے نے کہ میرے اور تواڈے آقا و مولا سید العالمین سید الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، بعدا لمن ادرک رمضان فلم یغفر لہ، فرمایا او شخص دور ہو جائے جس نے رمضان شریف دا مہینہ پایا اور پھر اس دے اندر بخشیا نہ گیا۔ یہ وہ مہینہ ہے جس دے وچ اللہ تعالیٰ دی رحمت ٹھاٹھا مار رہی ہوندی، خدا دی رحمت بندے نو بخشن واسطے بہانے ڈھونڈ رہی ہوندی۔ تو ایسا مہینہ جس دے اندر اللہ تعالیٰ دی رحمت اپنے پورے جوبن تے ہے، بخشش دا دریا وگ رہا ہے، تو پھر بھی وہ بندہ جو محروم رہ جائے، ایسا تیرا بخت اور بدبخت بندہ کہ ایسا مقدس مہینہ پا کے بھی اگر بخشش نہ کروا سکے، ناراضگی دا اظہار کیتا، فرمایا بعدا لمن ادرک، دور ہو جائے وہ بندہ من ادرک رمضان، جڑا رمضان نو پا کے بھی فلم یغفر لہ، اپنی بخشش نہ کروا سکیا، بخشیا نہ گیا۔ آپ نے فرمایا اذا لم یغفر لہ فیہ فمتی، جیڑا بندہ اس مہینے وچ نہیں بخشیا جا رہا، جس دی اس مہینے وچ بخشش نہیں ہو رہی، پھر ان دی کدوں ہوئے گی؟ سب تو اعلیٰ تے افضل مہینہ اس دے اندر تو بخشش کروان تو رہ گیا، تو پھر کدوں بخشش فمتا، پھر کدوں بخشش ہونی جی اس مہینے وچ بخشش ان دی نہ ہو سکی۔ یہ طبرانی دی روایت ہے جس نو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کی۔ پھر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہی روایت کردے نے کہ سرکار نے فرمایا من ادرک شہر رمضان ولم یغفر لہ، جس نے رمضان شریف دا مہینہ پایا تے پھر بخشیا نہ گیا، فدخل النار، او شخص دوزخ وچ داخل ہوئے گا، فابعدہ اللہ، اللہ تعالیٰ اس کو اپنی رحمت تو دور کر دے گا کہ اے مہینہ پا کے بھی جو نہیں بخشیا گیا، حضور نے فرمایا وہ دوزخی ہے۔ اللہ تعالیٰ پناہ عطا فرمائے اور آن والے مہینے دیاں برکتاں اور ثمرات سب نصیب فرمائے۔ حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ روایت کردے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عطاکم رمضان و شہر برکتن، حضور نے رمضان شریف دا مہینہ آیا تے کملی والے نے فرمایا تواڈے کول برکتاں والا مہینہ رمضان تشریف لے آیا ہے۔ عطاکم رمضان و شہر و برکتن، شہر و برکتن، برکت والا مہینہ رمضان المبارک تواڈے کول آیا ہے۔ یغشاکم اللہ فیہ، جس دے اندر اللہ تبارک و تعالی دی رحمت تانوں ڈھانپ لیندی ہے۔ فینزل الرحمت، اس مہینے وچ او رحمت نو نازل فرماندا ہے۔ ویحط الخطایا، تے خطاواں تے غلطیاں تے جرم معاف کر دیندا ہے۔ ویستجیب فیہ الدعاء، اور اس مہینے دے وچ وہ دعاواں نو قبول فرماندا ہے۔ فینظر اللہ تعالی الی تنافسکم فیہ، اس مہینے دے وچ اللہ تبارک و تعالی تانوں ویندا ہے، تواڈے نفساں نو دیکھدا ہے، تانوں ویکھدا ہے۔ فینظر اللہ تعالی الی تنافسکم فیہ، رب تعالی اس مہینے وچ تانوں ویندا ہے، رمضان شریف دے مہینے وچ تانوں ویندا ہے۔ ویباہی،
बिकुम मलाइकतहू, ते अपने फरिश्तियां विच तुहाडे ते फख्र करदा है, तुहानू वडियांदा है ते फख्र करदा है। फरिश्तियां नू कहंदा वेखो वेखो ए मेरा बंदा मेरी इबादत कर रहा है, वेखो वेखो मेरा बंदा, इसने मैनू वेख्या है, मेरे बंदे ने मैनू वेख्या है? नहीं वेख्या ना, पर फिर भी हिंजू केर रहा है, फिर भी गुनाह ते शर्मसार है, फिर भी मेरे हजूर नादम बैठा है, फिर भी मेरे को माफिया मांग रहा है। फरिश्तियों वेखो तो सही मेरा बंदा, तो वेखो वडियाई करता है, फरिश्तियां दे सामने अपने बंदे की वडियाई करता है। और फिर फरमाया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जदों ये मामला हो गया कि इस महीने दे विच अल्लाह तबारक व तआला दी रहमत तुहानू लुका लैंदी है और तुहाडे ते छा जाती है, और बेपनाह रहमत उसकी नाज़िल होंदी है, और खतावां वो बख्शदा है और दुआवां कबूल करता है, ते तुहाडा रब तुहानू वेख रहा हुंदा है, ते वेख वेख के तुहाडे आमाल वेख के उसने फरिश्तियां दे सामने फख्र दा इजहार भी करना है। ते हजूर ने फरमाया फ़ारुल्लाह मिन अनफुसिकुम खैरा, तो जदों रब तुहाडा इस महीने तुहानू वेख रहा हुंदा है ते तुसी अपने वल्लों अपने रब नू बेहतरी और भलाई और नेकी विखाओ ना। जरा रब तुहाडे वल मुतवज्जे है, उसकी रहमत मुतवज्जे है, तो उसनू अपने वल्लों बुराई दिखाओगे, शर दिखाओगे, शरारत दिखाओगे? नहीं, फरमाया फ़ारुल्लाह मिन अनफुसिकुम खैरा, अपने वल्लों अपने रब नू अपने अल्लाह नू खैर दिखाओ, नेकी दिखाओ, भलाई और बेहतरी दिखाओ। फ़इन्न शक़िय्या मन हुरिम फ़ीहि रहमत अल्लाह, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि वो बंदा बदबख्त है कि जेड़ा इस महीने विच अल्लाह ताला दी रहमत तो महरूम रह गया। सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन्ना फिल जन्नत बाबन, मैनू एक बड़े पुराने ज़माने विच आदे बचपन विच ही एक कलाम मैं सुनिया सी, वो याद आंदा पिया। अगे इश्तियाराती कलाम होया करदा सी, इश्तियारे होंदे सन कलाम दे विच, पता नहीं हुण वालिद साहब को सुनिया किंदे को सुनिया, मैनू याद आ रहा। तो शायर कहता है किथे खड़ा आई बुंदा नीरों में रख दियानो, ये इश्तियाराती जुबान है। बुंदे तो मुराद ईमान है, बंदे दा ईमान ये बुंदा है। किथे खड़ा आई बुंदा नीरों में रख दियानो, मगर लगा एक लुंडा, शैतान लुंडा, मगर लगा एक लुंडा नीरों में रख दियानो, बुंदा खड़ा आए बैठी रोवें, जे लब्बे तां खुश पई होवें, ते मतलब पूरा हुंदा नीरों में रख दियानो, जीतियां दे विच बुंदा बनिया। बुंदे की कीमत होंदी ना, बुंदा बाजारों खरीदन जाओ तो एवं मिल जाएगा। बुंदे की कीमत की है 30 रोजे, 30 रोजे। तियां दे विच बुंदा बनिया, ते पंजां दा लग्या कुंडा, 5 नमाज़ां बुंदा बन जाए तो कन्नी पाना है बगैर कुंडी दे वो अड़ जाएगा। वो बुंदी किवें अड़ेगी कंन नाल, उनका कुंडा होना चाहिए, कुंडी होनी चाहिए। बुंदा 30 विच बनिया, 30 रोजे, तो फिर 5 नमाज़ां पढ़ियां तो उनका कुंडा भी बन गया। 30 दे विच बुंदा बनिया, ते 5 दा लग्या कुंडा नीरों में रख दियानो, ते बाबल तेरा घर वड़न न देसी। बुंदा लैके नाड़ ना गई तो प्यो ने पूछना है ना, बुंदा किथे ही, किथे सट आई। इश्तियाराती जुबान है। वैसे बाबल बाप नूं कहंदे ने, लेकिन इत्थे क्योंकि इश्तियाराती जुबान है तो बाबल बमाना उस माने नहीं लेना कि उनका माना की है, यानी रब ताला क़यामत वाले दिन फिर तेरी वाड़ा ढोई नहीं होनी। बाबुल तेरा घर वड़न न देसी, ते पटसी तेरा जुंडा नीरों में रख दियानो। बड़ी ठेठ पंजाबी। और रमज़ान शरीफ के हवाले नाल लोग रमज़ान शरीफ के 30 रोजे की समझते हैं, पता नहीं कि
اگر کوئی روزہ ایک ادھا رکھ لیا تو احسان کر دے نہیں، احسان کوئی نہیں، اللہ دا اس بندے تے احسان ہے جس نو روزہ رکھن دی توفیق مل گئی، کیونکہ انہاں روزیاں دے ذریعے اور نمازاں دے ذریعے فرض نمازاں پڑھ کے ہی تے ایمان کامل ہونا ہے، ورنہ اس بندے دا ایمان ناقص ہے کہ جس نے لا الہ الا اللہ تے کہہ دیتا لیکن لا الہ دے تقاضے پورے نہیں کر رہا، لا الہ الا اللہ دا جو مطالبہ ہے، جو مطالبات نے انہاں نو تے پورا نہیں کردا، خرد نے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، علامہ اقبال نے فرمایا سی، خرد نے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں، یہ شہادت گہے الفت میں قدم رکھنا ہے، لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا، لوگ کی تو سمجھتے ہیں کہ بس لا الہ الا اللہ کہہ دیتا تو مسلمان ہو گئے، نہیں، لا الہ الا اللہ کہہ کے اپنے اوپر کڑی شرائط اور قواعد و ضوابط نو لاگو کر لیا، جنی دیر تک رنگ تو باہر سے اتنی دیر تک شریعت دے احکامات لاگو نہیں ہوندے سن، کافر ہے تو ہوندے تے کوئی شریعت دے نماز روزہ فرض نہیں ہے، لیکن جس ویلے لا الہ الا اللہ کہہ دیتا ہن نمازاں بھی پڑھنیاں پین گیاں، ہن روزے بھی رکھنے پین گے، ہن حلال حرام دی تمیز بھی کرنی پے گی، ہن اے اللہ تعالیٰ دے فرماناں نو اینو مننا پے گا، اس لیے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ الدنیا سجن المومن، دنیا مومن واسطے قید خانہ ہے اور کافر دے لئے یہ جنت ہے، مومن دے لئے قید خانہ اس طرح ہے کہ پرندہ جس ویلے اس نو پنجرے میں داخل کرتا جائے وہ ان دا قید خانہ ہے، ہن اس دی پرواز محدود ہو جاندی، پنجرے تو باہر ہے تو ان دی پرواز کیسی سی، آزاد ہے تو پرواز کیسی سی، لیکن پنجرے دے وچ وہ اڈاری ماردا ہے اگوں دیوار آ جاندی، اڈاری ماردا ہے اگوں سلاخاں آ جاندیاں، ان دی پرواز لا محدود نہیں، مومن بھی اڈاری مارے گا تو اگوں شریعت دی حداں آ جاندیاں، اللہ تعالیٰ دے احکامات آ جاندے نے، بس اتنی ہی وہ اڈاری مار سکتا ہے جتنی شریعت اس نو اجازت دیندی ہے، مومن واسطے دنیا قید خانہ ہے، لیکن جو جڑا کافر ہے ان دے واسطے کوئی احکامات نہیں شریعت دے، ان دے واسطے پھر دنیا جنت ہے، عیش و بہار ہے، آزادی ہے، جویں مرضی اڑدا پھر۔ تو دوستو اللہ نے فضل فرمایا، سانو ایمان عطا فرمایا، مسلمان سانو بنایا، ہن اسی اپنے مسلمان ہون دی لاج رکھنی ہے، ایمان نو ناقص نہیں رہن دینا بلکہ ایمان نو کامل کرنا ہے، تے کامل کرن واسطے ضروری ہے کہ فرائض اور واجبات دا اور ضروریات دین دا خیال رکھیا جائے۔ تو رمضان المبارک دے 30 روزے اور پھر صرف رمضان شریف نہیں، ہر وقت 5 نمازاں، اگے پیچھے بھی 5 نمازاں، لوکی رمضان شریف دے وچ تو 5 نمازاں پڑھ دی اگے پیچھے نہیں، نمازاں ہمیشہ لئی فرض نے، صرف رمضان شریف وچ نہیں، 12 مہینے نمازاں فرض نے اور روزے جڑے نے وہ صرف رمضان شریف دے فرض نے۔ تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان فی الجنت بابا، جنت دے وچ ایک دروازہ ہے، یقال لہ الریان، اس دروازے دا نام ہے ریان، لا یدخل منہ الصائمون، روزے دار اس دروازے وچوں داخل ہون گے، لا يدخل منہ احد غیرہم، انہاں دے علاوہ اور کوئی بھی اس دروازے ریان دے تھانی داخل نہیں ہو سکتا۔ یقال این الصائمون، اس دن اے فرمایا جائے گا روزے دار کتھے نے، این الصائمون، اس دن یہ پکاریا جائے گا، فرمایا جائے گا روزے دار کتھے نے، فیقومون، روزے دار کھڑے ہو جان گے، لا يدخل منہ احد غیرہم، انہاں دے سوا اور کوئی اس ریان دروازے وچ داخل نہیں ہو سکے گا۔ فَإِذَا دَخَلُوا، جس ویلے وہ روزے دار اس دے وچ داخل ہو جان گے، سارے روزے دار اس ریان دروازے دے ذریعے جنت وچ داخل ہو جان گے، اگلے کا تے وہ دروازہ بند کر دیتا جائے گا، فَلَمْ يَدْخُلْ مِنْهُ أَحَدٌ، تے پھر اس دے وچ کوئی بھی اس دروازے دے ذریعے داخل نہیں ہو سکے گا۔ یہ بخاری شریف دی حدیث ہے، کتاب الصوم۔
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت فرماندے نے کہ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نے میری اس امت نو فرمایا میرے صدقے میری امت نو اللہ نے 5 بے مثال نعمتاں عطا فرمائیاں نے۔ حضور دے صدقے اللہ نے اس امت نو 5 بے مثال نعمتاں عطا فرمائیاں نے۔ یہ کون کہہ رہا ہے؟ میرا اور تواڈے آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ فرما رہے نے میری امت نو رب نے 5 بہترین اور بے مثال نعمتاں عطا فرمائیاں نے۔ کیڑیاں نعمتاں نے؟ آپ نے فرمایا نمبر 1 خلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ روزہ رکھن دے بعد چونکہ میدے وچوں میدا خالی ہوندا ہے گیساں اٹھدیاں، روزے دار دے میدے وچوں گیساں منہ دی طرف اٹھدیاں نے اور منہ دے وچوں سمیل آندی مہک آندی روزے دار دے منہ وچوں۔ حضور نے فرمایا روزے دار دے منہ وچوں نکلن والی وہ مہک اللہ تعالیٰ دے نزدیک کستوری نالوں زیادہ پسندیدہ ہے۔ رب تعالیٰ نو کستوری نالوں زیادہ پسند ہے۔ کیوں؟ اس لیے کہ روزے دار اس ویلے اللہ دی اطاعت وچ ہوندا ہے، اس دی اطاعت وچ مصروف ہوندا ہے، روزہ رکھ کے اوندا فرما بردار بنیا ہوندا ہے۔ لہٰذا روزے دے نتیجے وچ جو گیساں پیدا ہو رہی نے منہ دے تھانی، لوگ اس نو چنگا سمجھن یا نہ سمجھن، لیکن اللہ تبارک و تعالیٰ دے نزدیک وہ کستوری نالوں زیادہ پسندیدہ ہے۔ بلکہ روزے دار جدو قبراں وچوں نکلن گے تو انہاں دے منہاں وچوں کستوری دی خوشبو آ رہی ہوئے۔ تو 5 نعمتاں جو اس امت نو اللہ نے عطا فرمائیاں نے بے مثال، انہاں وچوں ایک اے ہے۔ دوسرا فرمایا تستغفر لہم الحیتان حتی یفطروا۔ پانی دیاں مچھلیاں بھی روزے داراں واسطے استغفار کردیاں نے تے بخشش دی دعا منگدیاں نے، اور اتنی دیر تک وہ استغفار کردیاں رہندیاں نے۔ مچھیاں پانی دیاں روزے داراں لئی استغفار اتنی دیر تک کردیاں رہندیاں نے جب تک کہ وہ روزہ افطار نہیں کر لیندے۔ 2 نعمتاں ہو گئیاں۔ تیسرا فرمایا، تیسری نعمت یزین اللہ عز و جل کل یوم جنہ۔ اللہ تبارک و تعالی رمضان شریف دے ہر دن وچ اپنی جنت نو سجاندا ہے۔ انہاں روزہ داراں واسطے اپنی جنت نو آراستہ و پیراستہ کردا ہے، مزین فرماندا ہے، زینت بخشدا ہے۔ ہر دن جنت سجائی جاندی ہے روزے دار واسطے۔ چوتھی نعمت اللہ نے میری امت نو حضور نے فرمایا جو عطا کیتی ہے وہ یہ ہے کہ سلسلۃ الشیاطین، شیطاناں نو قید کر دیتا جاندا ہے، پابندے سلاسل کر دیتا جاندا ہے، بیڑیاں لا کے جکڑ دیتا جاندا ہے تاکہ امت نو ورگلا نہ سکن، گمراہ نہ کر سکن، اور نیکی کرن واسطے امتی دے سامنے کسی قسم دی کوئی رکاوٹ نہ رہے کہ رکاوٹاں پیدا کرن والے شیطان ہی قید کر دیتے جاندے نے، تاکہ آسانی ہوئے میری امت واسطے نیک عمل کرنا آسان ہو جائے۔ اور 5ویں چیز فرمایا یغفر لہم، فرمایا یغفر لہم فی آخر لیلۃ۔ جدو رمضان شریف دی آخری رات آندی تے اللہ تبارک و تعالی میری امت دے تمام افراد نو بخش دیں۔ یغفر لہم، یہ ہم دا مصداق روزے دار نے، ہم دا مرجع روزے دار نے کہ یغفر لہم، اللہ انہوں نے بخش دیندہ ہے، یعنی کم از کم جو روزے دار نے انہوں نے بخش دیتا جاندہ ہے فی آخر لیلۃ، آخری جو رات ہے رمضان شریف دی اس رات۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا معمول ساڑی ماں بیان کر رہی ہے کہ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا داخل شہر رمضان، کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا
اپنا معمول ہے سی کہ جس ویلے رمضان شریف داخل ہوندا، رمضان شریف تشریف لیاندا، شدہ میں ذرا ہو آپ اپنی کمر کس کے بند لیندے، شدہ میں ذرا ہو ازار بند نو کس کے بن لیندے، ثم لم یات فراشہ حتی ینسلخا، تے فرمایا اتنی دیر تک اپنے بستر تے تشریف نہ لیاندے جدوں تک رمضان شریف دا مہینہ روانہ نہ ہو جاندے۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تو ہی ایک اور روایت ہے، آپ فرماندیاں نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا داخل رمضان، جس ویلے رمضان شریف تشریف لیاندا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تغیر لونہ، آپ دا رنگ بدل جاندا، وکثرت صلاتہ، اور آپ دیاں جو نمازاں نے نفلی نمازاں اس دے اندر کثرت ہو جاندی، زیادہ ہو جاندیاں نمازاں آپ دی، وابتحل فی الدعاء، تے دعا دے اندر گریہ زاری کرنا اور دعا دے اندر آہوزاری یہ آپ دی بڑھ جاندی، واشفق منہ، اور اللہ تبارک و تعالیٰ کولوں ڈردے رہندے۔ حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ روایت کردے نے کہ میں ایک رات رمضان شریف دی رات سی تو میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے معمولات نو ویکھن واسطے حضور ول گیا۔ ایک رات حضور دی ایک رات بیان کردے نے، کہندے نے کہ عشاء دی نماز سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ادا فرمائی، نماز پڑھائی عشاء دی، اور اس کے بعد آپ نے 2 رکعت نفل دی نیت بننی، جس دے اندر سورہ بقرہ جو 2.5 پارے دی ہے، پھر آل عمران وہ بھی لمبی صورت ہے 1.25 پارے دی، اور سورہ النساء، یہ 3 صورتاں کملی والے نے 2 رکعتاں نفل نیتے اور یہ 3 صورتاں دی تلاوت کی تھی، اور اس تو پہلے کہ 2 رکعتاں مکمل ہوندیاں بلال نے فجر دی اذان دے دی۔ یہ مسند احمد دی روایت ہے، اور راوی نے حضرت حذیفہ حضور علیہ الصلوۃ والسلام دی ایک رات دا، رمضان شریف دی ایک رات دا وہ عمل اور معمول بیان فرما رہے ہیں۔ حضور نے فرمایا من صام رمضان ایمانا و احتسابا، جس نے رمضان شریف دے روزے رکھے ایمان دے نال اور ثواب دی نیت نال۔ دوسری روایت میں اس طرح ہے کہ من قام رمضان ایمانا و احتسابا، جس نے رمضان شریف دے اندر نفلی قیام کیتا، نفل پڑھے ایمان دے نال اور ثواب دی نیت نال، تو اسی دونوں ہی معنی کر لیں گے کہ جس نے، کیونکہ روایتاں 2 نے، جس نے رمضان شریف وچ ایمان اور اجر و ثواب دی نیت دے نال روزہ رکھیا، اور دوسری روایت دے مطابق جس نے ایمان اور ثواب دی نیت دے نال رات دا قیام کیتا اور نفل پڑھے، فرمایا غفر لہ ما تقدم من ذنبہ، اس تو پہلے انہیں جننے گناہ کیتے سن وہ سارے دے سارے معاف کر دیتے جاندے نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے یہ روایت کیتی ہے، حدیث پاک اور صحیح بخاری شریف میں موجود ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ وہ روایت کردے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ففضلہ علی الشہور، رمضان شریف دی باقی مہینیاں دے ہوتے سرکار نے فضیلت بیان کی تھی، وقال، اور حضور نے فرمایا من قام رمضان ایمانا و احتسابا، جس نے رمضان شریف دے اندر قیام کیتا یعنی نفل پڑھے، نمازاں پڑھیاں ایمان اور ثواب دی نیت دے نال، خرج من ذنوبہ کیوم ولدتہ امہ، او گناہاں تو انج پاک ہو گیا، گناہاں تو انج نکل گیا جویں اس دن گناہاں تو پاک سی جس دن اس دی ماں نے اس نو پیدا کیتا سی، اپنے جمن والے دن جویں گناہاں تو پاک سی۔ یہ نسائی دی روایت ہے، صحیح نسائی دی روایت ہے، تو فرمایا کہ او انج پاک ہو گیا گناہاں تو۔ وَإِذَا كَانَ يَوْمُ صَوْمِ أَحَدِكُمْ فَلَا يَرْفُثْ وَلَا يَصْخَبْ
فَإِنْ صَابَّهُ أَحَدٌ أَوْ قَاتَلَهُ فَلْيَقُلْ إِنِّي امْرُؤٌ صَائِمٌ۔ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم تعلیم فرما رہے ہیں تواڈے وچوں اگر کوئی روزہ رکھے تے روزہ رکھ کے کوئی بے حیائی دا کم نہ کرے، کوئی غلط کم نہ کرے، بے حیائی دا کم نہ کرے، کسی نہ لڑے نہیں، کسی نو گالی نہ دے۔ فَإِنْ صَابَّهُ أَحَدٌ تے جے کوئی اینو گال کڈے، او قاتلہ یا کوئی ان نال لڑنا چاہے، تے فرمایا اس نو برابر دی لڑائی نہیں لڑنی چاہیے تے ساواں اس نو گالاں نہیں کڈنیاں چاہیدیاں۔ اگر کوئی اینو گال کڈے یا لڑنا چاہے فَلْيَقُلْ تے اس نو چاہیے کہ اے کہہ دے اس نو اِنِّی امْرُؤٌ صَائِمٌ کہ بھئی میرا تے روزہ رکھیا ہے، میں روزے دار ہاں، تو جو مینوں کہنا ہے کہہ لے، لیکن میں تینوں کوئی گالی نہیں دیاں گا، اور تو لڑنا ہے تے لڑ لے، لیکن میں تیرے نال جھگڑا نہیں کراں گا۔ تو روزے دی برکت دے نال اے اس عظیم گناہ تو بھی بچ گیا۔ گالی دینا، مسلمان نو گالی دینا ایک کبیرہ گناہ ہے۔ جسے مسلمان بھائی نو قتل کرنا کفر ہے، اور اس نو گالی دینا ایک کبیرہ گناہ ہے، بہت بڑا گناہ ہے۔ تے روزے دی برکت دے نال یہ بچ گیا۔ وہ گالاں کڈی جا رہا ہے، یہ کہندا ہے میں تے روزے نال، وہ جھگڑا کیتی جا رہا ہے، یہ کہندا ہے میں تے روزے دار ہاں۔ تو روزے دی برکت دے نال انہاں بڑے بڑے گناہاں تو بچ گیا۔ سید عالم صلی اللہ علیہ وسلم آخری روایت سن لو، حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے من لم یدع قول الزور والعمل به کہ جس نے روزہ رکھ کے بھی جھوٹ نہ چھوڑیا اور جھوٹ تے عمل نہ چھوڑیا، فلیس للہ حاجۃ اللہ تعالیٰ نو کوئی حاجت نہیں، کوئی لوڑ نہیں، کوئی ضرورت نہیں اس گل دی فی ان یدع طعامہ و شرابہ کہ وہ اپنا کھانا پینا چھڑ دے، اس دے کھانا پینا چھوڑن دی اللہ تعالیٰ نو کوئی حاجت لوڑ نہیں کہ جڑا بندہ روزہ رکھ کے تے پھر بھی جھوٹ بولنا نہیں چھڑدا اور جھوٹ تے عمل نہیں چھوڑدا۔ کیونکہ روزے رکھن دا مقصد تے یہی سی، روزہ اس لیے تے رکھایا گیا سی تاکہ ان دے اندر تقوی پیدا ہوندا، ان دے اندر للہیت پیدا ہوندی، ان دے اندر صالحیت آ جاندی، ان دے اندر زہد اور ورع آ جاندا، ان دے اخلاق اور اعمال سمر جاندے۔ اس روزے دے ذریعے تقوی پیدا کرنا تے اصل مقصد سی۔ تے جے روزہ رکھ کے بھی تقوی نہ آیا، روزہ رکھیا تے پنجگانہ نماز تو محروم رہا، پنج وقتی نماز ہی نہیں پڑھدا پہ تو روزہ رکھیا ہویا، کیا فائدہ ہویا اس نو روزہ رکھن دا؟ کہ گناہ دے وچ نماز چھوڑنا گناہ کبیرہ ہے، روزہ رکھ کے گناہ کبیرہ کر رہا ہے۔ کسی دی غیبت کرنا یہ گناہ کبیرہ ہے، تو روزہ رکھ کے غیبت کیتی جا رہا ہے، روزہ رکھ کے جھوٹ بولدا پیا ہے۔ ایک دفعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت میں شکایت کیتی گئی، حضور دو عورتاں نے، انہوں نے روزہ رکھیا ہے، عصر دا ٹائم ہو گیا ہے، عصر دا ٹائم ہو گیا ہے، تے انہاں دو عورتاں نے روزہ رکھیا ہوا ہے تے روزہ انہوں نے لگیا کھڑا ہے، روزہ کہندے نا روزہ لگ گیا ہے، ہاں اج تے جناب روزہ بڑا لگ گیا ہے، ساڈے وچ بھی یہ بیماری، اسی بھی اشتہار روزے دی تکلیف آئی تو لوگوں کو دستے پھرنے، ہوئے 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 اج تو بھائی بڑا روزہ لگ گیا ہے، وہ اج تو بڑی گرمی ہے، ہوئے ہوئے ہوئے، اپنا اجر ضائع کرنے والی گل ہے، اپنا ثواب ضائع کرنے والی گل ہے۔ اگر تسی لوگوں کو کہو گے کہ اج تو بڑی تنگی آئی، اج تو بڑے جناب گرمی ہے، اج تو بڑی بھوک ہے، پیاس ہے، اج روزہ بڑا لگیا ہوا ہے، یہ کہنے دے نال کیا پھر روزہ نہیں لگے گا؟ کیا پھر روزہ نہیں لگے گا؟ روزے نے تے اپنا حساب لینا ہی لینا ہے۔ تسی شکایت روزے دی کرو تے بھاویں نہ کرو، جے انہیں لگنا ہے تے لگنا ہی لگنا ہے، تے کیوں نہیں پھر صبر دے نال اپنا وقت پورا کر دے تو روزہ لگتا ہے۔ ہاں کسی نو زیادہ کسی نو تھوڑا، تو شکایت کیتی گئی سرور عالم صلی اللہ علیہ وسلم نو، دو عورتاں نے، تے انہاں نو روزہ انتہائی لگیا ہوا ہے، اتنا زیادہ روزہ لگ گیا ہے کہ وہ قریب المرگ ہو گئیاں نے، موت دے نیڑے ہوئیاں پئیاں نے، تے عصر دا ویلا ہے، ہن کی ارشاد ہے؟ کیا وہ اپنے روزے افطار کر لیں، روزے کھول لیں؟ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہاں عورتاں نو جا کے کہو کہ وہ کسی برتن دے وچ کہہ کرن، الٹی کرن،
چنانچہ انہاں عورتاں نے جدوں برتن دے وچ الٹی کیتی تے قے دے اندر الٹی دے اندر خون بھی سی اور اس دے اندر چھچھڑے اور گوشت دیاں بوٹیاں بھی سن۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انہاں عورتاں نے غیبت کیتی ہے۔ اور غیبت کرنا کیا ہے؟ اے مسلمان بھائی دا جویں گوشت کھانا ہے۔ قرآن حکیم فرماندا ہے جڑا بندہ غیبت کردا ہے وہ ایویں ہے جویں کسی مسلمان بھائی دا مردہ بھائی دا گوشت کھاندا ہے، اپنے مردہ بھائی دا جویں گوشت کھاندا ہے ایویں ہے۔ تو فرمایا غیبت کر کے انہاں گوشت کھادا ہے، مردہ گوشت کھادا ہے۔ آ ویکھو قے دے اندر الٹی دے اندر او ہوئی خون اور او ہوئی بوٹیاں دے چھچھڑے نکلے پے نے۔ وہ اللہ دے پیغمبر سن، معجزے دے ذریعے جیڑی شے نظر نہ آن والی ہے اس نو مجسم بنا دیتا اور متشکل کر کے اللہ دے نبی نے بکھا چھڈیا۔ اج ہن سانو یہ چیزاں نظر تے نہیں آندیاں، اپن کیویں نظر آون؟ وہ تے اللہ دے نبی سن، انہاں کول تے طاقت سی، اپنی طاقت دے زور نہ انہاں نے بکھا چھڈیا۔ جویں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی خدمت وچ وقت دا بادشاہ آیا، عباسی خلیفہ آیا اور حضور غوث پاک دی خدمت وچ نذرانے دے طور تے 2 تھیلیاں پیش کیتیاں، زر و جواہر دیاں تھیلیاں پیش کیتیاں۔ آپ نے معذرت کی تھی، آپ نے فرمایا تو اپنا نذرانہ اپنے کول رکھ، مینوں ضرورت کوئی نہیں، حاجت کوئی نہیں، لیکن وہ اصرار کردا رہا، بار بار کہندا رہا حضور قبول فرماؤ، مہربانی ہوئے گی، شفقت فرماؤ، میرا نذرانہ قبول فرماؤ۔ آپ نے وہ دونوں تھیلیاں ہاتھ وچ پکڑیاں، ایک تھیلی ایک ہاتھ وچ دوسری ہاتھ، تے تھیلیاں پکڑ کے انہاں نوں زور لگا کے نچوڑیا تے دونوں تھیلیاں دے وچوں خون نکلیا۔ وہ زر و جواہر دیاں تھیلیاں سن، پیسے دھیلا سی وچ، تے اندے چوں خون نکلیا۔ آپ نے فرمایا اس عباسی خلیفہ نو کہیا اگر مینوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حیا نہ ہوندا، تو حضور علیہ الصلوۃ والسلام دے چچا حضرت عباس دی اولاد وچوں ہیں، اگر مینوں حضرت عباس دا حیا اور شرم نہ ہوندی تے میں انہاں تھیلیاں نو اینا نچوڑدا کہ اے خون تیرے محل تک بہا دیندا۔ ہن آپاں تا آپ نے فرمایا لوگاں تے ظلم کر کے لوگاں کو تا خون نچوڑ دیو تے پیسہ کٹھا کر دیو تسی اور اس دا وہ نذرانہ سانو پیش کر دیو۔ تو جو اس نے ظالم بادشاہ نے اپنی رعایا دا رعیت دا خون نچوڑیا سی تے وہ اشرفیاں تے درم و دینار کٹھا کر کے تے وہ بطور نذرانہ غوث پاک نو پیش کیتا سی۔ آپ نے اپنی کرامت دے نال، آپن تے نظر نہیں آنا سی لیکن اپنی کرامت دے نال اس جو نچوڑیا ہوا خون سی ظلم کیتا ہے وہ آپ نے اس نو دکھا دیتا، اس متشکل کر کے اور مجسم کر کے اس خون نو دکھا دیتا۔ ایویں ہی کملی والے سرکار نے وہ عورتاں نے جدو الٹی کیتی تے وچ وہ غیبت دا جو خون سی اور گوشت سی آپ نے دکھا دیتا۔ اتوں یہ بھی پتہ لگیا کہ روزہ لگدا کنوں ہے جڑا گھڑیاں غیبتاں کرے، لوگاں دیاں غیبتاں کرے، منہ نو بریک لا کے رکھو۔ کاسورا کلام ہو کاسورا خطا ہو، جڑا بندہ جنیاں گھڑیاں گلاں کردا ہے اندے کو غلطیاں بھی ہونیاں زیادہ ہوندیاں۔ اس لیے تو فرمایا گیا من صامت نجا، جڑا چپ رہا وہ نجات پا گیا۔ بولو تو زبان دے وچوں یا تے دین دی تبلیغ ہوے یا ذکر خدا ہوے یا ذکر مصطفیٰ ہوے یا قرآن حکیم دی تلاوت ہوے، جدو بولو تو اچھے بولو ورنہ چپ رہو، کیونکہ جھوٹ بولاں گے پکڑ گرفت، غیبت کریں گے تو گرفت، تے روزے دی حالت دے وچ تے اور زیادہ گرفت ہے کہ فرمایا الصوم جنتن، روزہ ڈھال ہے، ما لم تخرقہ الغیبہ، جب تک کہ غیبت آ کے اس نو پھاڑ نہ دے، اس ڈھال نو توڑ نہ دے، انہی دیر تک روزہ تواڈے واسطے ڈھال، دوزخ تو بچن واسطے ڈھال ہے، اور برے اعمال دے اگے ڈھال ہے، روزہ ڈھال ہے، لیکن غیبت آ کے اس ڈھال نو توڑ دیندی ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ سانو روزے رکھن دی توفیق عطا فرماوے، کسے تے احسان نہیں، روزے فرض نے، اور فرض مانندے قرض ہوندا ہے، فرض قرض ہے تے قرض دینا پیندا ہے، جے قرض نہ دئیے تے جندے مقروض ہاں سانو چوک دے وچ ڈھا لے گا، ایویں ہوندا ہے کہ نہیں؟ چوک وچ بےزتی کرے گا، ساڈے کول سائیکل ہے موٹر سائیکل ہے کھو لے گا، وہ کہے گا جا بھج جا، پہلے قرضہ لے کے آ پھر
موبائل کھو لیندے نے، موٹر سائیکل کھو لیندے نے، بندیاں وچ بے عزت کر دیندے نے، کیوں؟ مقروضہ ان دا قرضہ دینا ہے۔ تو جدو بندیاں دی یہ صفت ہے کہ بندے تانوں لتاڑ سکتے ہیں اور بے عزت کر سکتے ہیں، تے رب دے جڑے قرضے نے اگر وہ ادا نہیں کریں گے تو اس نوں بھی پھر حق حاصل ہے کہ قیامت والے دن وہ چاہے تو رسوا کر دے پوری مخلوق کے سامنے کہ اس نے میرا قرضہ ادا نہ کیتا، اس نے میرے فرض ادا نہ کیتے۔ تو روزے جو یارو 11 مہینے کھانا ہے، سال دے 11 مہینے تک منہ کھلا ہے، صرف رمضان شریف وہ بھی 24 گھنٹے منہ بند نہیں ہے، وہ بھی تو ویلا سی نا، ایک وقت سی کہ جدو روزہ 8 پارا فرض، روزہ 24 گھنٹے دا سی، افطاری کرنی اور سون تو پہلے جو کھا لیا افطاری کر کے سون تو پہلے جو کھا لی پی لیا، اور جدو سو گئے تو بس روزہ شروع، سحری نہیں سی، سحری تو پھر بعد میں آئی کہ جدو حضور دے ایک صحابی جو مزدور سن انہوں نے روزہ رکھیا، ایویں ہی 18 روزہ 24 گھنٹے دا روزہ رکھیا۔ جدو روزے دی افطاری دا وقت آیا تو گھر وچ نہیں سن، باہر کھیت وچ آپ نے پانی دے نال افطاری فرمائی، تے پانی نال افطاری کر کے جدو گھر پہنچے تو بیگم نو، وہ بھی صحابیہ سی، صحابی نے صحابیہ نو فرمایا کھانا لیاؤ، کہ حضور اے کھانا حاضر ہے، صرف سالن تھوڑا جہا ٹھنڈا ہو گیا ہے، انہوں میں گرم کر لواں، باقی روٹی پکی ہے۔ تو سالن گرم کرنے واسطے تشریف لے گئیاں، تو صحابی نے کہا کہ میں ذرا اپنی کنڈ سدھی کر لواں، سارا دن دا تھکیا ہویا، روزہ بھی سی پھر مزدوری بھی سی، کنڈ سدھی کرنے واسطے لیٹے تو نیند آ گئی۔ بی بی صاحبہ جدو سالن لے کے آئیاں تو اگلا روزہ شروع ہو چکا سی، کیونکہ جدو نیند آئی تو ہن اگلا روزہ شروع ہو گیا، لہذا ہن کھانا نہیں کھا سکتے، روزے اتنے روزہ رکھ لیا، 8 پارا روزہ سی، ہن اگلا 8 پارا روزہ پھر شروع ہو گیا۔ اور اگلے دن جدوں روزے دی حالت میں مزدوری کر رہے سن، غش کھا کے گر گئے، بے ہوش ہو گئے۔ اللہ تبارک و تعالیٰ نے مہربانی فرمائی، یہ حضور دی امت، حضور دے صدقے امت مرحومہ ہے، اس تے رحم کیتا گیا ہے۔ رب تعالیٰ نے اجازت عطا فرمائی اور نبی پاک دی سنت بنا دیتی کہ ہن سحری بھی کھاؤ، تو روزہ رہ گیا 24 گھنٹے تو ادھا روزہ رہ گیا، دن دا روزہ رہ گیا، رات نو ساری رات آزادی ہے، صبح سحر تک اور صبح صادق تک جو چاہے کھاوے پیوے۔ تو پھر بھی بندہ کتنا ناشکرہ ہے کہ رمضان شریف 1 مہینہ صرف رب نے روزہ کیتا ہے، وہ بھی روزہ فرض کیتا ہے تو دن دے وچ روزہ فرض کیتا ہے، رات نو کوئی پابندی نہیں، لیکن پھر بھی اسی روزہ نہ رکھیے تو ساڑی مرضی ہے۔ وہ پھر تسی سن لیاں حدیثاں کہ نبی پاک نے فرمایا جڑا اس مہینے وچ بھی اپنے آپ نو نہیں بخشوا لیندا تو فرمایا پھر کدوں بخشوائے گا، کہ یہو جہا بابرکت مہینہ آیا تو بخشش ہو نہیں سکی، تو ہن کدوں دی بخشش ہو سکتی، اور تو کوئی ایسا مہینہ فضیلت والا آنا نہیں۔ تو دعا کرنے آ کہ اللہ تبارک و تعالیٰ اس مہینے دے تمام روزے رکھن دی بھی توفیق عطا فرمائے، تے اس رمضان شریف دے مہینے وچ بھی اور اگے پیچھے پورے 12 مہینے پنجگانہ نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔